السلام علیکم، میں جی رانا اسلم خان وقار، پنجابی بیسٹ فار ایور چینل توں، تے میری طرف توں سب سجناں بیلیاں نوں خوش آمدید تے چڑھدے پنجاب دے جیہڑے وسنیک آ، اوہناں نوں ست سری اکال۔ تے اج دی ساڈی جیہڑی ویڈیو اے، ایہدا ٹاپک اے کہ زندگی چ جدوں وی کوئی بندہ کامیابی حاصل کردا نا، اس کامیابی دے پچھے اوہدے بہت لمبی محنت ہوندی آ تے بڑا ٹائم لگا ہوندا وا، تے اوہ اسی محنت دے سر تے نا اوہ اپنی کامیابی حاصل کردا وا۔ ہنری فورڈ اک بڑے مشہور صنعتکار گزرے آ، گڈیاں دی یا کاراں the company سی اوہناں دی۔ 1903 چ بنیاد رکھی سی فورڈ کمپنی دی اوہناں نے۔ تے اک دفعہ نا اوہناں دا اک جنریٹر خراب ہو گیا۔ اوہناں نے اپنے جنے وی انجینئر سی، اوہناں ساریاں نوں دکھایا، پر انجینئر اوہ لبھ نہ سکے کہ ایہدے چ نا رولا کیہڑی جگہ وا۔ تے فیر اک سٹائن میٹس جرمن انجینئر سی، الیکٹرانکس تے الیکٹریکل انجینئرنگ تے بڑا وڈا نام ہے۔ جرمنی چ پیدا ہوئے، امریکہ چ رہے۔ قد اوہناں دا 4 فٹ سی تے جسم، کمر چ کُب سی تے ہتھ پیر کافی وڈے تے لیکن بڑے جینیئس بندے سی۔ جدوں اوہناں نوں بلایا گیا تے اوہناں نے نا تن شیواں منگیاں۔ اوہناں نے کاغذ تے پینسل تے اک منجی، تے اوہناں نے کہیا کہ میری منجی نا اس جنریٹر کول ڈاہ دیو۔ 2 دن تے 2 راتاں اوہ اوتھے جنریٹر کول رہے تے اوتھے اوہدی سندے رہے، کیا آوازاں، کوئی وی جو وی مسئلہ اوہدے تے غور و فکر کردے رہے تے ڈرائنگ بناندے رہے۔ تے 48 گھنٹیاں توں بعد نا اوہناں نے اپنا کم بند کیتا تے تن شیواں منگوائیاں۔ اوہنے کہیا، اک پوڑی لے آؤ تے اک فیتا لے آؤ تے اک جیہڑا نا مارکر۔ تے اوہناں نے پوڑی تے چڑھ کے تے فیتے نال حساب کتاب لایا اوہدا جنریٹر دا، تے اک جگہ تے آ کے اوہناں نے اوتھے کراس ایکس دا نشان لا دتا۔ اوہناں نے انجینئراں نوں آکھیا کہ ایس جگہ نوں نا پٹو تے ایتھے جیہڑی وی کوئی موٹر وغیرہ لگی آ، اوہدیاں ان وائنڈ کرو تے اوہدے 16 جیہڑیاں چکر آ نا تاراں دے، اوہ گھٹا دیو۔ انجینئر پہلے تاں بڑے حیران پریشان جیہے ہوئے، لیکن پر مننا پیا اوہناں نے۔ اوہ لاہ تا۔ جدوں دوبارہ پرزہ فٹ کیتا گیا تے جنریٹر جیہڑا نا چل پیا۔ خیر، ایہہ کوئی ایڈی وڈی گل نہیں سی۔ 2-4 دناں بعد ہنری فورڈ نوں چیک ملیا، بل بلکہ کہہ سکدے ہاں کہ بل ملیا 10,000 ڈالر دا، جیہڑا کہ سٹائن میٹس نے بھیجیا سی۔ تے جدوں ہنری فورڈ نے پچھیا کہ 10,000 ڈالر صرف اک کراس دے نشان لان دا، اوہنے کہیا کہ کراس دا نشان جیہڑا لگانا نا، ایہدا 1 ڈالر سی، تے کراس دا نشان ٹھیک جگہ تے جیہڑا لگانا نا، اس دا مل 9,999 ڈالر ہے سی۔ تے یعنی کہ جدوں کوئی بندہ ساری عمر محنت کردا وا تے فیر اک لیول آؤندا وا جدوں کہ اوہ اپنی محنت دا صلہ پاندا وا۔ اس طرح ہی اک ہور رلدی ملدی جیہی کہانی پیبلو پکاسو دے بارے چ ہے کہ اک دفعہ کسے بی بی نے اوہنوں کہیا کہ میرا پورٹریٹ بنا دے، تے پکاسو نے اوہدا پورٹریٹ بنایا۔ پورٹریٹ بنا کے بی بی نوں دے دتا تے اوہنے کہیا کہ ایہدی قیمت جیہڑی ہے 1 ملین ڈالر ہے۔ بی بی آرٹ گیلری والے بندے کول گئی تے اوہنوں وکھایا، اوہنے کہیا بالکل ایہدا 1 ملین ڈالر ایہدی ورتھ ہے۔ تے بی بی گئی پکاسو کول، اوہنے کہیا کہ مینوں ایہہ تصویر بنانی سکھا دے تاکہ میں وی 30 سیکنڈاں چ 1 ملین ڈالر دی تصویر بنا سکاں۔ تے پکاسو نے جواب دتا کہ ایہہ تصویر بنان چ مینوں 30 سیکنڈ لگے، پر ایہہ ول سکھن چ مینوں نا 30 سال لگے۔ تے 30 سالاں توں بعد میں اس قابل ہویا کہ میں 30 سیکنڈاں چ ایہہ پورٹریٹ بنا سکاں۔ تے اس طرح ہی 100 میٹر دی دوڑ جیہڑا کھیڈن والے پلیئر ہوندے آ نا، اوہ جدوں 4 سال بعد اولمپک وچ مقابلہ ہوندا تے لوکاں دی سب توں زیادہ نظر نا 100 میٹر دی ریس تے ہوندی آ۔ تے ایہہ ریس جیہڑی آ 9.67 اینے کو سیکنڈ which ختم ہو جاندی آ، یعنی کہ 10 سیکنڈ توں وی گھٹ عرصہ لگدا وا۔ تے لیکن ایہہ 10 سیکنڈ چ جتن لئی لوک ساری ساری عمر 5-5، 6-6، 8-8، 10-10 گھنٹے روزانہ دوڑدے آ، تے تاں اوہ اس قابل ہوندے آ کہ اوہ 10 سیکنڈ دی ریس جیہڑی آ نا جت سکن۔ تے جدوں وی تسیں کوئی کم کردے آ، محنت کردے آ نا، تے اس دا ریوارڈ بعد وچ فیر اس طرح سیکنڈاں تے منٹاں دی شکل وچ ملدا وا۔ تے پر ایہہ اودوں ہی ملدا وا جدوں اگلے پاسے کوئی ہنری فورڈ ہووے۔ جے کوئی تاجا لوہار ہووے تے اوہنے تاں کہنا، بھائی ایہہ جیہڑا وا نا 5 ڈالر لے تے ٹردا ہو، اسیں اس توں زیادہ نہیں دے سکدے۔ تے ایہہ سی ساڈی اج دی ویڈیو، تے مینوں دیو اجازت، رب راکھا۔